جت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد و آل محمد اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ و علی آبائہ فی آذی سات و فی کل سات من سات لیل و نہار ولیم و حافظم و قیدم و ناصرم و دلیلہ وَإِنَ حَتَّى تُسْكِنَ وَرْزَقَتْ وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا یا رب صلی علی محمد و آل محمد دعا کردہ بانیان دا صف ماتم وچھایا مومنین مومنات دا اس مقدس مقام تے ٹرایا ذاکرین دی پڑھائی میں حقیر دی قلیل ڈیوٹی مسافر شام اپنے دربار اچ منظور فرماوے جو مومنین مومنات بیمارن کریم اللہ بیمار کربلا و صدقہ مکمل طور شفاء کامل و عاجلہ عطا فرما بالخصوص حاجی محمد اسلم غلام اکبر محسن بیمار کربلا و صدقہ مالک مکمل طور شفاء کامل و عاجلہ عطا فرما حاجی غلام اکبر خان دے جتنے مرحومین مرحومات بزرگ اس دنیا فانی تو ٹر گئے انہوں دے درجات بلند فرما ایک جوان بے اولاد کریم اللہ سین دی اجڑی جھولی دا واسطہ ہی حیاتیاں آلہ بیٹا عطا فرما بزرگ اس دے دلی نیک خواہشات پوریاں فرما مرید کاظم جو تنگ دستی دور فرما دلی نیک خواہش پوری فرما حاضرین دے دلی نیک مقاصد پورے فرما پہلی اور آخری دعائے وارث حق دا جلد ظہور فرما امام زمانہ میں دین دا بول بالا حق و باطل دا فیصلہ ہوئے سنو اس لیک بنا سے امام دی زیارت دے قابل ہو سکوں اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجک میں آل محمد صلوات اچھی آواز نال پڑھو مجلس آزادی قبولیت واسطے اونچی آواز نال صلوات پڑھو اپنے اپنے مرحومین دی بخشش و مغفرت واسطے کوشش کرو اونچی آواز نال صلوات پڑھو فرمان معصوم دا جڑی دیوار یکا دے عبادت کریں تیرے گھر ارواح معصومین نہیں آندے ایکو ذکر حسین دی پھوڑی وچھا جتے بطولی ٹرکی آندیے ارواح معصومین دی آمد معصومین دی آمد تے اونچی آواز نال صلوات پڑھو کوئی ذاکری دعویٰ نہیں کدی کہ ممبر تے ذاکر سڈایا ہے ہر ممبر تے ادران نوکران ذاکرین دا خادمہ مومنین دا اپنی ذاکری نہیں جتلاونی یاد آوری دا شکریہ ادا کریں دے ہیں سبق دی دہرائی کرنی اجازت ہوئے تا کوشش کرو صلوات اونچی آواز نال پڑھو اجازت ہے میں پاک گھرانے دی پاک نوکری شروع کران اے خدایا میڈی التجا ہے تیڑے اگے اے خدایا میڈی التجا ہے تیڑے اگے جب تلک میڈی زندگی رہ ونے تیڑے سجدے کران نالے ماتم کران تھیں دی پوری میڈی بندگی رہ ونے اے خدایا میڈی التجا ہے تیڑے اگے جب تلک میڈی زندگی رہ ونے تیڑے سجدے کران نالے ماتم کران تھیں دی پوری میڈی بندگی رہ ونے اچھا جدہ مران تا مجلس دے وچ مر ونا کیا بات ہے بھائی کیا بات ہے جدہ مران تا مجلس میری حسرت خیش تمنا ہے جدہ مران تا مجلس دے وچ مر ونا بس زوارک ہنجوں وچ رجھی رہ ونے دل محمد محمد کریں دا روے میرے لباں تے نام علی رہ ونے
بات ہے، مولا تو سلامت رکھے بے مولا سلام نوکر سہیں نوکر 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 سہیں نوکر اے خدایا میری التجا ہے تیرے اگے جب تلک میری زندگی رہ ونجے تیرے سجدے کران نالے ماتم کران تھیندی پوری میری بندگی رہ ونجے جدہ مران تا مجلس دے وچ مار ونجا بس زوارہ کھنجوں وچ رجھی رہ ونجے دل محمد محمد کریں دا رہے میرے لباں تے نام علی رہ ونجے بھائی جان وال فرشتے اٹھاویں دوبارہ میں کوں وال فرشتے اٹھاویں دوبارہ میں کوں لب تے شبیر و شبر دا نا آونے جدہ معاشر دی دھوپا وے سر میڈے تے اتو غازی دے علمہ دی چھا سلامت روح راضیاں نوکر مولا تو سلامت رکھے وال فرشتے اٹھاویں دوبارہ میں کوں لب تے شبیر و شبر دا نا ونے جدہ معاشر دی دھوپا وے سر میڈے تے اتو غازی دے علمہ دی چھا ونے اچھا پکی شاہ مردان دے مومنو مولا توڑے نیک مقصد پورے فرماوے میری ایک وصیت ہے میں ہر جاتے ہر مقام تے واجب نہیں او جب سمجھ کے وصیت کردہ رانا میں آکھے جداں میں مر ونیا لوگو جداں میں مر ونیا لوگو میرے منہ تے لواہ خاک کربل دی میرے منہ تے لواہ خاک کربل دی ایو تا ایک بہانہ ہے خدا کو منہ دکھاون دا کیا بات ہے سائیں نوکر سائیں نوکر جدہ میں مر ونیا لوگو جدہ میں مر ونیا لوگو میرے منہ تے لواہ خاک کربل دی ایو تا ایک بہانہ ہے خدا کو منہ دکھاون دا اچھا بول پیو تا دل آگے ایک ربائی ہو رہی سنائی ونیا پکی شاہ مردان علیہ علی ولی دی سنا کریں دیں گزر دی پئیے میں خوش نصیباں علی ولی دی سنا کریں دیں گزر دی پئیے میں خوش نصیباں نہ کہیں دا ڈر ہے نہ کہیں دا خوف ہے منافقاں کیتے میں رقیباں ہے ناز میں کو میں جعفریاں ہے ناز میں کو میں جعفریاں کدا ہی نہیں آکھا جو میں غریباں علی سمندر سخاوتاں دا تے اون دے ساحل دے میں قریباں سلوات تجھی آواز نال پڑھو توجہ تاری ہو گئی ہون میں ذکر دی ابتدا کرا سلوات تجھی آواز نال پڑھو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی من کان نبیا آدم بین الماء والدین نبی دی ذات اچھی صلوات صاحب تاج والمراج سیدنا وشفینا وبالقاسم محمد المصطفى واشرف الانبیاء والمرسلین
सलवात वाला खियही व वज़ीरही व खलीफतही व इब्नु अम्मिही अमीर अल मोमिनीन नजफ वालिदी ज़ात ऊंची सलवात। थोड़ी सी आवाज बढ़ाओ मैं। वाला सैयदतिल जलीलतिल मखदूमातिल मुक़द्दसा ताहिरतिल मुतहरा आलिमतिल आमिला सिद्दीक़तिल कुबरा आल मदफूनत सिर्रन जदा दफन हुई आई ढली हुई रात आई ओए सिला क्या ले ओ बाबे दा शहर है मेरी सैन जनाज नाल वक्त कायमा मौजूद है बीबिया दे आली मेरी मौत दी इतला न देवे ओ लोग मेरे जनाजे च न रलन जड़े मेरे बाबे दे जनाजे च नहीं रले ओ लोग नाम जिन्हां मैनू झिड़का दिए इस इलाके वाले अगली वसीयत हो जाए की सलीब बांध बांध मुसल्लत बह गए बीबिया दे आली मेरी कबर दा पहरा देवे मेरी कबर ते मेरी औलाद घेरना में हसन दी मर्जी ना आवे ओ अमीरे अमीरत गिले नहीं होंदे आलिया ना आवे उनकी मजबूरी है ओ पर्दादार भावे हुसैन सुता होया होवे चाहिया में नौकरा लख दफा कयाली मेरी कबर ते मेरी औलाद घेरना में हसन आवे उनकी मजबूरी है ओ अमीर आलिया ना सके उनकी मजबूरी है ओ पर्दादार हुसैन सुता होया होवे चाहिया में मेरी कबर दे सजे समावे जान दे आयन पूछने कोई वजह बीबी दे आली तुसा जान दे हो मैं बहुत जख्मिया मेरे जख्मां दे इलाज दा ना हुसैन नौकरा लख दफा खां लख दफा खां लख दफा लख दफा लख दफा लख दफा या अली तुसा जान दे हो मैं बहुत जख्मिया मेरे जख्मां दे इलाज दा ना हुसैन या अली चिट्टे दी को घर थोड़ा सब कोई जान दिया पूछने कोई वजह बीबिया दे आली तुसा आंदे हो मैं मौजूद होंदिया मेरी कंड दा ओला घेर वेंदी है तुसा आमना है मैं होमना कोई नहीं मेरी आलिया नु शर्म आंदी है अगली वसीयत आली मेरे बाद शादी कराए हैं बतूल तेरे बाद शादी आका जरूर करनी है कहने नाल कलाबिया खानदान दी मस्तूर है मेरी हमना में कुनिया तुमुल बनीन अलियादन कोई वजह बीबिया दे याली उम्मुल बनीन मेरी हवेली जाविया मेरे हुसैन दा बचपन होया पींगे दियो नहीं भाई ते लुट वनिया निके निके हाथ मथे दिला क्या क्या अम्मा करबला दे गरीब पुत्र दा सलाम होवी मेरे हुसैन दे सलाम को पता लगदा है उदी औलाद मेरी औलाद नाल जी भाई या अली मेरे बाद शादी करें कलाबिया खानदान दी मस्तूर है मेरी हमना में
کنیت البنین محمد دی زخمی تے بیمار دیاں دعا پہ کریں دیاں اللہ دے بدن چو 5 اولاداں دے سی 4 پتروں سن ایک دھیو سی 5 وفاداروں سن جدا پہلا پتر جمپو ہی دا نام غازی رکھی میں دیا غازی کو چاہو کہ علیدہ گھن ونجے میرے ہتھاں دے سیتے چولے پواوے آنکھیں غازی ماں سلام پہلیں دیا ویا دیا شریف کنڈ سننے دن میری آلیہ دی پارا تووی والمغزوبات جہران جدا لٹی آئی چٹا دی آئی بے حیا لوگ آئین بی بی آدھی آئی چادر دے وہ میرے نال بھر جائیں قید سیادت نساء العالمین شبیر دی ذاکرہ سائن میری دیکھی دی مجلس جائے اجاد پہلی مجلس بڑی سی شام دے ویچ جدا تھئی سائن پہلی مجلس بڑی سی شام دے ویچ جدا تھئی سین میری سین دی پہلی حضرت نوکرن جوانی مانے شام رہاؤ ساں بھرا دی پہلی مجلس پڑھساں صدقے نوکرن شبیر دی ذاکرہ مجلس جائے اجاد پہلی مجلس بڑی سی شام دے ویچ جدا تھئی سین صدقے لو کراں لکھ دفعہ کھاں صدقے رہندی کیڑی گالے دوجی مجلس کبار معصومات واہ واہ چوتھی مجلس بڑی سی وطنہ دے جدا لگی گل او سگرا اکبر پلو بنویا تاگے چلی دی وزیے صدقے نوکراں لکھ دفعہ کھاں دوجھی مجلس کبار چوتھی مجلس بڑی سی وطنہ دے جدا لگی گل اس علاقے آلوں ظالم دے بچے ڈھلیا دراد ویل سپاہی کو بھیجے ون سجاد کو سادا این ظالم دے بچے آؤ کہ میرے امام دے زنجیر ہلائیں جی میں کڑی تے کڑی لگیے مچھلیاں دریائے وحدت دیاں کونجا پہاڑ نبوات دیاں انہیں تڑپیاں جی میں پکھی نو گز لگ دے سیادہ دا ظالمہ میرا نا سڑیا میں جواب دیواں کیوں سڑائے یاد حاکم وقت یاد کی تئی ہے تورے میرا امام ظالم دے پاس دیکھا دے کیوں سڑائے یاد تیریاں قیدہ ریائن وطن والوال سیادہ دا ظالمہ ہونا عہد تیری قید ریائے تے میرا باخت اقبال لٹا کے تیرے شہر دے ویچ ریائن رات روندہ میں میا تھم شیر دا ہم شیر صدقے جی صدقے نوکران تیرے شہر دے ویچ ریائن رات روندہ میں میا تھم شیر دا
صدقے میں کوکی میں بھلسی صدقے بول شام دے وس دے ہس دے ہن جگہ بھیل والا صدقے جی بھائی قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذکرن علیان عبادہ ایک کسی عبادت دا مکمل نبی فرمیندے نا اپنی مجلساں نو زینت دیو میرے بھرا علی دے ذکر نال میں چاہتا دوسرا حصہ عبادت دا مکمل کراں کوشش کرو اکھاں صاف کر کے اونچی آواز نال صلوات پڑھو جی بسم اللہ صحیح بسم اللہ صلوات اونچی آواز نال پڑھو بغداد دا چوکے بہلول دا شوکے آدھچ مٹی دیاں ڈھیریاں چوگردوں لوکے سبیتاں گھبراہ تو نہیں گئی نا بغداد دا چوکے بہلول دا شوکے آدھچ مٹی دیاں ڈھیریاں چوگردوں لوکے علی دا دیوانہ ہر آمن ونجن والے بندے نو بیٹھا دے میں علی دی محبت دا سر مست ہاں جیڑا چاہے بے شک میرا سر لے لوے میں علی دی محبت دا سر مست ہاں جیڑا چاہے بے شک میرا سر لے لوے جیڑا اس ورد دی میتوں اجرت گنے میں کوئی بھکھا منہ منگی زر لے لوے آدھے بیٹھن سلطنت جگیران دی کائی لوڑ نہیں ان دی جتی دے صدقے آج اعلان ہے جڑا میں کو بلاوے یا علی مدد ہی تو چون کے او جنت دے گھر لے لوے حضرت ابراہیم اللہ دا برگزیدہ نبی دے جلاون واسطے 9 میل دے ایریے چ آگ بالی گئی اے تے جان دے ہو نا حضرت ابراہیم دے جلاون واسطے 9 میل دے ایریے چ آگ بالی گئی تے کوئی بجھاون واسطے اگئی نہ ہویا ایک پرندہ ہے جیندہ نا ہے ہد اے ساڑھے والے پاسے ان جانگ دے اساں سڑے نیا درکھان پکھو پتہ نہیں تو آڑے پاسے کے سڑے دن اس پرندے چونجک پانی لیا پانی لائے کے اڑ پیا اگاں تائیں گیا ڈھیر سارے وڈے وڈے پرندیاں پکھیاں پوچھیا تینوں خیر ہے کدے تیاری ہے اس کہ تو پتہ نہیں اللہ دا ایک عبد صالح جلایا جا رہا ہے کوئی اگاں ہوندا ہی نہیں پیا مدد واسطے تے میں او دی مدد واسطے ویندا پیا انہاں کہ کیویں مدد کرے سے اس کہ پانی بجھئی سا انہاں کہ پتہ ہی پانی بجھدا کس نال ہے انہاں کہ پانی پانی نال تے سا کہ میں پانی لئی وی نہ انہاں کہ کتھے یہ سا کہ چونجے چ لئی ودا انہاں کہ تینوں خیر ہے کئی چیز 2 میل دے ایریے چ تو گزر نہیں سکدی جو لگ پوے تو سوا ہو کے آگے چا پوندی ہے تے تو ویندے ہی آگ بجھاون پیا تے پانی چونجے چ لئی وی نہ اے دا مطلب خود کشی کروں ہے ساڑی منت مان خود کشی دی موت حرام ہے زندگی قیمتی شاہ بچاؤ سکے مارتا میں انہی وینا ہے میں جہان تے جدے دید مرے نا مینو ہر شاہ نمرودی نظر آن دیئے میں مار انہی وینا ہے تھوڑے میں اے تاک سا جو میں ابراہیمی ہو کے موجو او اٹھ دائی گیا تے آدھا گیا ویکھ لو میں ابراہیمیاں یہودی دی دھی نا جندات کا انہیں ایک گال فضائل دی اس تو بعد قصیدہ نا جندات کا بازار چو 14 سال خرید کرن آئی بچی دا گزر ایک مسجد دے نالوں ہویا مسجد دا جڑا خطیب آئیو حدیث تلاوت فرما رہا یا علی انت قسیم النار والجنہ
بچی ورد سنیا کنا تے آیا، کنا تو زبان تے آ گیا، زبان تو دل تے آ گیا۔ علی علی کریں دی گھر والا ہی ماں پوچھا میری دی سودا سلف خرید کر رہا یا دی اماں دنیا دے بدلے عاقبت دا سودا کیتم۔ ماں دی سمجھا دی اماں علی رہبر ہادی پیشوا امام منم۔ ماں دی میری دھیے پیو دے دشمن دا نام چھوڑ دیا دی اماں کی میں پاک قرآن نو چھوڑ دے ماں بہت مشکل نام پکایا۔ جگیا ہے بھئی نیاز حسین جگیا ہے کی میں پاک قرآن کو چھوڑ دے ماں بہت مشکل نام پکایا ہے، آسرا میری زندگی دا چن چن کے پیر بنایا۔ مانو دی رب جان چھڑائیے دوزخ تو جیوے عمران دا جایا، پر ہٹ من پاکا ہاتھ نہ لا میرا سیدہ شان ودھایا۔ اچھا وہ آ گیا جیندہ نا چاک کے ڈرین دی کھلی آئی، آدیا جیندہ نا ستویں ضلع نہ سن سکدا علی ویڑے آگئے۔ گلان دی سمجھتا آندھی پئی ہے نا، یاد میں نو سمجھا دیا دھی علی علی کھلی کریں دی، یاد ڈرایا ہو بھی آدیا میں ڈرینی آؤ خوش ہوں دی ہے۔ بزرگان دی سینہ بسینہ چلی ہوئی ذاکری دا ایک لفظ آکھنا چاہنا ہے، ساتھی چو انگوٹھی لہائی میری دھی میری امانت، امانت خیانت کی تو ہی تک قتل کر دے ساں۔ بچی رکھن لگی اس چھاپ کے ڈٹھا انگوٹھی چائی ٹوریا، جنگل ٹردان دا سچیندان دا ایتھے سٹا مت مدینے آلے واپس والا آڈے میں دریا دے کنارے تے انگوٹھی سٹن دا ارادہ کیتا یا پردہ غیبتی چو آواز آئی خضر ہر لہری چو آواز آئی لبیک یا علی۔ اے میری کنیز دی امانت خیانت کی تو ہی تجیڑا کوئی ولایت اللہ حصہ لئی ودیں چٹے دینو لائے لئی ساں۔ اس کہتے یقین ہی نہ کیتا مندری مچھلی دے پیٹ چاپ مائی گیر دا روپ اپنایا، مچھلی چاہ کے دروازے تے آکلائی دوئے گھارے چاہے میری دھی میری امانت، بچی ڈٹھے مندری کوئی نہیں آدھا بابا تیری امانت خیانت ہو گئی ہے، آدھا جلدی کر قتل دی تیاری کرے نہیں سکے، قتل دی تیاری کرے سکے مریمن آلے تو آخری حسرت تو پچھین دیئے۔ یہ دروازے تے مائی گیرہ کے کوئی ہے جڑا مچھلی خریدے، بچی اپنے آپ نو ویکیا دی مت کائنات دے ولی وسیلہ بنا کے بھیجے یا دی بابا مرن آلے کلوں آخری حسرت پچھین دیئے۔ یاد دس میری دیا دی بابا دروازے تے مائی گیرے مچھلی گھنا دے پکیندیاں کھاندیاں جی میں دل آکھی قتل کریں۔ یاد میری دیئے پیسے نہیں مان مچھلی خرید کر بچی دروازے دے اندروں آکے آدھے بھائی مائی گیر مچھلی دی قیمت اس کا ہی اور کی تھی، بچی آدھے بھائی مائی گیر مچھلی دی قیمت یاد کی میں قیمت پاواں مچھلی دی میری ملکیت دریا نہیں، ہائے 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 کی میں قیمت پاواں مچھلی دی میری ملکیت دریا نہیں، میں کہہ دے امر دا پابند ہاں کر جلدی وقت ونیا نہیں۔ میں گیرہ دے جندے نا دا ورد پکائی رکھی آئی پیا آدھائی صرف غذا نہیں، حسنین سلام پہ دین دے نہیں وچ مندری ہے ہی گھبرا نہیں۔ اجازت ہے قصیدہ سناؤں، اونچی آواز نال صلوات پڑھو قصیدہ سناواں۔ یا اے اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی مومنہ دی تصویر ساڑھا قصیدہ ہے۔ اللہ نے گھر بنوایا پنجا لے بہرا لے چودہ لے اللہ زندہ و سلامت رو مولا تونو کہندہ محتاج نہ بناوے، مدینے آلے وڈے لاج پالے نہ آون آلے دی حیثیت نہیں وے دین نیت وے دین
اگر کہیں نو پنن دا ڈاوے تو لج پالے دین انہاں نو خالی ولاون دا ڈا ہی نہیں آندا مومن مقام مومن دا مقام عزادار ماتمی جتنے تشریف رکھ دیو تواڈی شان دسنا چاہنا او مومن کرما والا ہے بھاوے ادنا ہے بھاوے اعلی ہے او مومن کرما والا ہے بھاوے ادنا ہے بھاوے اعلی ہے او کو ڈر نہیں قبر کا محشر دا او کو ڈر نہیں قبر کا محشر دا جے نظام علم والا ہے اللہ سلامت رہو توجہ ہو گئی ہون جڑا ڈھیر حکم بزرگ بابا استاد احمد بخش بھٹی صاحب دی قلم دا لکھو یا قصیدہ ڈھیر مومنہ فرمیشاں کی دیاں میں ترائے سفر نو بھی تھے نوکری دے کے گیا تے وقت تواڈیاں زیارتاں دا شرف حاصل ہویا ہے قصیدہ پڑھ دے آئے نو ذاکر جڑے دیسی گیو دی خوراک کھان دے آئے تے آج کل تو سارے سامنے آئیں ڈالٹے دی پدیشی اصل نوسی خشبو ضرور آسی سلوات اچھی آواز نال پڑھو میں بھٹی صاحب دا قصیدہ سنواما میرے مولا یلیدہ ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ میرے مولا یلیدہ جڑے بزرگ بیٹھے ہوتے بزرگوں کو سنو ہوئے محتاج زمانہ میرے مولا یلیدہ ہے محتاج زمانہ ہے محتاج بھائی بھٹی صاحب نا ربائی پڑھ دیں سنائی بنا او فرمائیں دیں سائے سلطان زمانے تے پیدا مارن سلطانی پاک نبی سلطانی سلطانی آئی بڑی کو وچ شام دے زہرا سانی ارمان لپیٹ کے کفن چ گھن گئے قبر دے وچ سلطانی میرے مولا راضی تو بیٹھے ہو نا اگو ایک گال بھٹی صاحب بڑا ہو رہی کریں دے آئیں جو سنو تا میرے مولا یلیدہ ہے محتاج زمانہ ہے محتاج زمانہ میرے مولا یلیدہ ہے محتاج او فرمائیں دے آن ماتم اسلام دے موسم دے دے راسے ای باغ غم دی مدح وچ سائے بول بول نغمے گاسن ٹر گئے ماتم پڑھن والے یہ درد جگر کو کھاسے ارمان سٹیج تے بھٹی جائے سلطان نظر نہ آسن میرے مولا یلیدہ ہے کیا بات نہیں نو لکفار تو لہنا غازی ان کو چوپ شبیر دکھا گئی تیوں دی چوپ مظلوم دیاں بھیڑی دے ایک پال ویچ ماں
پیا نائی 9 لاکھ فوج تو لہندا غازی تے یوں کو چپ شبیر دکھا گئی تے ایندی چپ مظلوم دیاں بھیڑی دے ایک پال ویت مار صدقے ایندی 32 سال دی کل محنت مومنہ بس ویلے مل پا گئی تے جدا سین کیا تو پہلے ایندی لاش تے زینب زینبیا صدقے میں بچہ ہے میں ذاکری سکھ درانا میرا چاچا ایک ذاکرائی بزرگ زوار احمد خان مرحوم ہو گئے اللہ کروٹ کروٹ جنت نصیب کرے میں انہوں نے آکھیا میں نے اس باندھ نال کوئی سخی آباد دی شہادت دا باندھ ہو دے انہوں میں نے آکھیا میں نے بزرگاں دا باندھ یاد ہے لکھ جامو میں نے سن سن دعا کرے سن میں آکھا دسو انہوں فرمایا ایک ام البنین دے پتر کی تے 9 لاکھ بدماش بلائے گئے دے لالچ جاگیراں دے قاتل لکھ لکھ کے مانگا تھوڑا کوئی پتھر تجی کرے یار لوگ کرا ایک امال بنین دے پتر کی تے 9 لاکھ بدماش بلائے گئے تے دے لالچ جاگیراں دے قاتل لکھ لکھ کے مانگا صدقے جدا غازی جھڑیا کربل وچ وعد عید تو جشن منائے گئے تے شبیر دے گل تائیں پہنچن لئی تے عباس دے ہاتھ کٹوائے صدقے حسین ٹرے عباس گھوڑے دی زین چھوڑیے غریب غازی دی لاش تے آ جائے غازی سمجھے کوئی ظالم سر قلم کریں دے سر بعد قلم کریں پہلے میرے سردار کو آون دے سیدہ دے غازی میں آ گیا دے مولا کا کھجرات رہتے بیچ تیر لگایا رات رہتی صاف کار تیر کڈ میں دیکھا غریب کیویں ہوندے جوانو جدا حسین رات رے صاف کی تیر کڈیس غازی گال چبائی پاک دے جدا میں ٹرام داڑھی کالی آیا داڑھی سفید ہو گئی کمر جھک گئی سیدہ دا غازی میں کو بھرا سڑ جا وقت نہیں جوانو غازی دا مدینے دسیا میں ماں کو پوچھی آیا سیدہ دا غازی میری انگلی دے درمیان دے ایک مدینہ دور نہیں غازی ڈٹے جنت البقی ہے میری سین دا پاسے دے ہاتھے بی بی دے غازی میرے حسین کو بھرا سر جا میرا 32 سال تو سکھدا ودے حسین کو بھرا سر غازی آدھا میرا حسین ویر میرا غریب ویر جوانو غازی تریجی دفعہ بھرا پیا سڑے دا سیادہ دا غازی تریجی دفعہ بھرا نہ سڑیا دا راج کرن دے آدھا تریجی دفعہ بھرا سڑیا آلیا دروازے تے آئی کھڑیے جادر جائی کھڑیے آدھے بہر لگیا سا غازی کو آگ میں کو بین سڑے نہ یہ میں بہر لگیا
غازی آدم میری زینب بھیڑ میری شام دی قیدن بھیڑ حسین براد گلچ بائی پاکا دا بیٹھا ہے چوم ویر دی مس چوب تیری موت نے کمر نیوا چھوڑی چوم ویر دی مس چوب چھوڑی تے گلاندا ویکھ کے گھوڑے تو مستورا کا کرو چھوڑی تے گلاندا ویکھ کے گھوڑے تو مستورا کا کرو شاہ اٹھیا ویر کو گللا کے کالے مسکی عالم چاہ کے شاہ اٹھیا کے ودا جھڑدا سیاد جا جا